بسم الله الرحمن الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد حضرات گرامی تسی حضرات واقف ہو اور جان دے ہو کہ اس ادارے جامعہ ربانیہ سلفیہ اس دا سالانہ پروگرام جس دے اندر ہر سال تسی حضرات تشریف لے آندے ہو اور اپنی محبت دا اظہار فرماندے ہو اللہ تساں تمام احباب دا تشریف لے آنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے وقت چونکہ انتہائی مختصر ہے میں انتہائی اختصار دے نال چونکہ اس پروگرام دے اندر اسیں سالانہ بچیاں دے امتحانات دا رزلٹ انہاں دے اسناد اور انہاں دے انعامات اس پروگرام دے اندر ہی ہمیشہ اس تقریب نو شامل کرنے تو چونکہ وقت کافی ہو چکا ہے میں بہت زیادہ تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہندا الحمدللہ اس سال حفظ القرآن ناظرۃ القرآن اور نورانی قاعدہ والے بچے جڑے امتحان دے اندر شریک ہوئے نے انہاں دی تعداد 63 دی تعداد جڑے بچے امتحانات دے اندر شامل ہوئے نے تو جنہاں چوں مختلف کیٹاگریاں نے جنہاں بچیاں دے 15 تو زیادہ پارے نے انہاں دیاں الگ پوزیشناں نے اور جڑے بچے پہلے سپارے تو لے کے 15 سپارے تک انہاں دی اول دوم سوم الگ پوزیشن ہوئے گی تو اس سال جن بچیاں نے اول دوم سوم حفظ القرآن چوں پوزیشن حاصل کیتیاں نے انہاں چوں سوم بچہ آن والا شہزاد ولد خادم حسین ٹبہ محمد نگر تو محترم جناب ذوالفقار ڈار صاحب ادھر آ بچے ادھر دوسرے بچے نو انعام دین واسطے محترم میاں بشارت صاحب تشریف لے آندے نے دوسری پوزیشن حاصل کیتی ہے اسد اللہ ولد شہزاد احمد اول پوزیشن حاصل کرنے والا بچہ محمد مصعب ولد ذوالفقار حرپو کی سادو کی تو ساڈے محترم چوری سفیان صاحب دے ہتھوں انعام بچہ وصول کر دے مصعب ولد ذوالفقار ایک تو 15 سپاریاں والے اول دوم سوم جنہ بچیاں دی پوزیشناں نے انہاں چوں سوم پوزیشن حاصل کرنے والے دو بچے نے علی حسن ولد محمد جمشید وانڈو تو سوم پوزیشن علی حسن ولد محمد جمشید وانڈو تو اس بچے نو انعام دین گے ساڈے محترم ڈاکٹر محمد اصغر صاحب دوسرا بچہ سوم پوزیشن والا جواد الرحمان ولد فیاض احمد کنیا تو اس بچے نو انعام دین گے چوری مختار احمد صاحب ساڈے بالکل دیوار نہ لینا دی دیوار سانجی ہے ساڈے ہمسائے نے ماشاءاللہ اور اول انعام حاصل کیتا ہے جس بچے نے عبد الرحمان ولد ڈاکٹر محمد عرفان سمڑیال تو اے بچہ ہے سیالکوٹ تو اس بچے نو انعام دین گے مرکزی جمعیت اہل حدیث شہر کاموں کی دے امیر حضرت حافظ عبد الرحمان صاحب
عبد الرحمان انعام حاصل کرے حافظ عبد الرحمان صاحب. ناظرہ قرآن دے امتحانات چوں جنہاں بچیاں نے پوزیشناں حاصل کیتیاں نے انہاں چوں سوم دو بچے آئے نے، سوم اسد اللہ ولد حسان حماد. اسد اللہ ولد حسان حماد کاموں کی تو انہاں نوں انعام دین گے ساڈے محترم بھائی شاہد ابراہیم صاحب. شاہد ابراہیم صاحب اسی طرح سوم پوزیشن حاصل کرنے والا بچہ ہے شامیر ولد نوید ڈار صاحب. نوید ڈار صاحب ساڈے ایتھے ہمسائے نے. شامیر ہے بے کس ہوں گے، چلو بچے ادھر ہو. اس بچے نو انعام دین گے ساڈے محترم بھائی حاجی مقصود احمد روئی والے. دوم پوزیشن حاصل کرنے والا بچہ نامیر ولد نوید احمد ڈار، اے ادا بڑا بھائی ہے. اس بچے نو انعام دین گے ساڈے محترم بھائی جاوید پٹواری صاحب حفظہ اللہ، تشریف لے اوندے نے. اول پوزیشن حاصل کرنے والا بچہ عفان ولد محمد عثمان. عفان ولد محمد عثمان. اس تو بعد نورانی قاعدہ والے جنہاں چوں چار بچے نے جنہاں دے برابر دیاں پوزیشناں نے، نمبر برابر نے. سوم پوزیشن حاصل کرنے والے چار بچے نے حسنین عمر ولد محمد عمر. حسنین عمر ولد محمد عمر ساڈے محترم ماسٹر محمد اعظم صاحب، ساڈے بڑے پکے نمازی اور ساڈے محلے دے اور ساڈے مسجد دے مغرب دی اذان دے مؤذن ماسٹر محمد اعظم صاحب حفظہ اللہ. ابراہیم ولد مشتاق علی. ابراہیم ولد مشتاق علی. محمد عبداللہ ولد شرافت علی. اس بچے دی بھی تیسری پوزیشن ہے محمد عبداللہ ولد شرافت علی. دوم پوزیشن حاصل کرنے والا بچہ محمد علی ولد طارق محمود. محمد علی ولد طارق محمود. اس بچے نو انعام دین گے ساڈے محترم بھائی بزرگ چوری نصیر احمد سندھو صاحب. ساڈے محلے دے بزرگ بھی نے، لیڈر بھی نے ساڈے محلے دے. آؤ جی تشریف لیو. دوم پوزیشن حاصل کرنے والا بچہ محمد اسماعیل ولد سیف اللہ مخل سندھواں تو یہ بچہ ہے. اس بچے نو انعام دین گے ساڈے ہمسائے محترم بلکہ اس ادارے دے بہترین معاون محترم شوکت مغل صاحب. محمد اسماعیل ولد سیف اللہ مخل سندھواں تو. عبد الرحمان ولد محمد عثمان. دوم پوزیشن عبد الرحمان ولد محمد عثمان. اس بچے نو انعام دین گے محترم نعیم پٹی صاحب. نعیم پٹی صاحب چلے گئے، پٹی صاحب تشریف لے گئے نے. اس بچے نو انعام دین گے محترم مولانا حسان حماد صاحب. اول جس بچے نے پوزیشن حاصل کیتی ہے اس بچے دا نام ہے عبد الوہاب ولد ڈاکٹر ظفر الاسلام. عبد الوہاب ولد ڈاکٹر ظفر الاسلام. اس بچے نو انعام دین گے ساڈے محترم بھائی شیخ محمد الیاس توکر رائس والے. آؤ جی شیخ صاحب تشریف لیو.
اے او بچے نے جنہ اس سال ماشاءاللہ پوزیشنہ حاصل کیتیاں نے، دعا فرماؤ اللہ انہ بچیاں نو، دو بچیاں دے انعام رہ گئے نے بھائی، دوم پوزیشن حاصل کرنے والا بچہ محمد ندیم ولد محمد حسین حمید پور خورت تو، اس بچے نے دوم پوزیشن حاصل کیتی ہے۔ ساڈے محترم بھائی بھی نے، بزرگ بھی نے، سر محمد نعیم اوان صاحب، انہوں نے سر کہنا پینا، آؤ تشریف لیاؤ، اپنے دستے مبارک نال اس بچے نو انعام دین گے۔ اسی طرح طلحہ ولد محمد عبداللہ، اس بچے دی سوم پوزیشن ہے، ماسٹر صاحب کولوں، یہ سر نعیم صاحب کولوں یہ اپنا انعام وصول کر۔ تین بچے نے جی جنہ اس سال الحمدللہ مکمل قرآن پاک یاد کیتا ہے، دو بچے ایسے نے کہ جنہ دے پچھلے سال دیاں سنداں رہندیاں سن، حافظ محمد فراز بن محمد جاوید صاحب ساڈے بالکل ہمسائے چوری صاحب نے ماشاءاللہ، انہاں دا بیٹا محمد فراز بن محمد جاوید اس بچے نو سند دین گے محترم نوید ربانی صاحب صدر اہل حدیث یوتھ فورس کاموں کی۔ دوسرا بچہ حافظ محمد ابراہیم بن شوکت علی، یہ ساڈے محترم بھائی شوکت صاحب دا بیٹا ہے، اس بچے دے بھی پچھلے سال دی سند رہ گئی، اس بچے نو سند دین گے محترم رانا طارق صاحب۔ اس سال جڑے بچے فارغ ہوئے نے، انہاں بچیاں چوں حافظ محمد بلال بن محمد فاروق وزیر آباد تو، یہ بچہ ہے حافظ محمد بلال بن محمد فاروق، اس بچے نے اس سال الحمدللہ قرآن پاک مکمل کیتا ہے، اس بچے نو سند دین گے محترم حافظ عبد الرحمان صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث کاموں کی۔ ایک بات ذہن چ رکھو، چونکہ وقت دی بھی کمی سی، یہ جتنے بچے نے انہاں سارے بچیاں نو ایک ایک سوٹ ادارے دی طرفو انشاءاللہ نال ملے گا، چونکہ وقت نہیں سی اس واسطے دوبارہ انہاں بچیاں نو پروگرام دے بعد انشاءاللہ ایک ایک سوٹ دے دیتا جائے گا۔ حافظ محمد احمد رضا بن محمد افتخار، یہ بچہ بھی اس سال فارغ ہویا، حافظ محمد احمد کتے بھی؟ حافظ محمد احمد اس سال ماشاءاللہ بچے نے تراویاں بھی پڑھائیاں نے اور آج جے فارغ ہو کے آئے نے، اس بچے نو سند دین گے ذوالفقار احمد ڈار صاحب، نال ایک سوٹ سند۔ حافظ محمد عبداللہ ڈار صاحب آئے، اس بچے نو سند دین گے مولانا محمد خالد مجاہد صاحب، ایک سوٹ اور ایک سند۔ اے ہے اس سال دا الحمدللہ جامعہ دا رزلٹ، اللہ دی توفیق نال اور تواڈے دوستاں دی محبت دے نال اللہ دے حضور تمام احباب درد دل نال دعا فرماؤ اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد رکھے،
اور ایدی آبادی واسطے محنت کرنے والے، کوشش کرنے والے، اللہ انہاں دے گھراں آباد رکھے، ہمیشہ شاد رکھے۔ ساڈے محترم بزرگ حاجی جمال دین، انہاں دی زوجہ محترمہ اور محمد جمیل سیٹھ، محمد اکرم حافظ، محمد ابراہیم، انہاں دی والدہ محترمہ کل غالباً یا پرسوں قضاء الہی نے وفات پا گئیاں نے، اللہ مرحوماں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ ہاں، محترم شیخ نبیل صاحب، انہاں دے دادا جان، دادی جان اور دیگر مرحومین واسطے دعا فرمانا، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ 5,000 روپیہ انہاں ادارے واسطے حصہ پایا۔ ساڈے محترم بھائی شاہد ابراہیم صاحب نے، جن بچیاں نے حفظ مکمل کیتا ہے، انہاں نو 1,000 روپیہ انعام دے طور تے انہاں پیش کیتا ہے۔ اے انعام دین واسطے، اچھا، اے انعام دین واسطے بچیاں نو میں گزارش کراں گا، ساڈے محترم ماسٹر ناصر چیما صاحب تشریف اگر فرما نے، وہ تشریف لیا اور ان بچیاں نو، شیخ محمد اکرم صاحب، شیخ محمد اکرم صاحب والوں 5,000 روپیہ انہاں جامعہ واسطے بھیجے، اللہ انہاں دی اس محبت نو قبول فرمائے۔ ماشاءاللہ ایک بچہ پیسے لے کے آیا ہے، اللہ انہاں دی عمر چ برکت فرمائے۔ جنہاں بچیاں حفظ مکمل کیتا ہے بھائی، محمد احمد، محمد عبداللہ اور محمد بلال، یہ تینوں بچے آ کے ماسٹر صاحب کو اپنا انعام وصول کرن۔ ایک صاحب نے کہا، ساڈے محترم بھائی محمد اکرم مغل صاحب، محمد اکرم مغل صاحب نے 5,000 روپے دا وعدہ فرمایا سی، انہاں بھیجے، اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ آفز مبین صاحب نے جی 2,000 روپے بھیجے، انہاں دی پھوپھی جان واسطے دعا کرنا، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ ساڈے محترم بھائی چوری محمد جاوید پٹواری صاحب، انہوں نے 5,000 روپیہ مدرسے واسطے وعدہ فرمایا، اللہ قبول فرمائے۔ مدر اقبال صاحب دے پائی واسطے دعا کرنا، اللہ انہوں نے صحت عطا فرمائے، 1,000 روپیہ انہوں نے بھیجے۔ محمد اقبال لودھی صاحب نے وعدہ فرمایا سی 10,000 روپیہ انہوں نے بھیجے، اللہ انہوں دی والدہ محترمہ تے رحم فرمائے اور انہوں دی اس محبت نو قبول فرمائے۔ قاری رضوان صاحب دی دادی جان وفات پا گئے، انا للہ و انا الیہ راجعون، انہوں واسطے دعا فرمانا اور انہوں دی نانی جان واسطے دعا کرنا، اللہ انہوں صحت عطا فرمائے۔ کاروباری پریشانی ہے جڑے احباب مبتلا نے، اللہ اپنی رحمت نال تمام دیاں تمام پریشانیاں دور فرمائے۔ توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو، جڑے دوست کرنا چاہن توحید چینل